رضی اللہ تعالیٰ عنہ، اللہم من کنت مولاہ فعلی مولاہ، جنہوں سمجھ آئی اچھی آواز رکھے سبحان اللہ، اللہم من کنت مولاہ فعلی مولاہ، اے اللہ جدا میں مولا او دالی مولا، اللہم دوئی دعا آپ علیہ السلام دی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کے مطابق دوئی دعا، اللہم والی من والاہ، اے اللہ جڑا علی نال پیار کرے تو وہ دے نال پیار کر، تری دعا آپ علیہ السلام دی، اللہم آدی من آداہ، اے اللہ جڑا علی نال دشمنی رکھے تو بھی وہ دے نال دشمنی رکھ، تین دعا یادگار دعا یہ اگر ملن گیا تے اہل سنت دیاں کتاباں دے وچ ملن گیا، یا آپ علیہ السلام دے فرامین اگر ملن